بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ہن تشریف لے آندے نے حضرت مولانا قاری محمد خالد مجاہد۔ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لبوں پہ تیرا قرآن رہے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، دل ایسا لگایا جینے میں،
مرنے کو مسلمان بھول گئے، اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی گئے، اوروں کو جگانا یاد رہا، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے، انجام غلامی کیا کہیے، بربادی بربادی ہے، بربادی بربادی ہے، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن سے ٹکرانا بھول گئے۔ اللہم صلی وسلم علی نبینا محمد۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، راہ بھوبڑا علاقہ سکھے کی دے غیور باشعور باوقار مسلمانوں، علاقہ بھر دے علماء کرام، خطباء اعظام، مولانا محمد دین ندیم صاحب، مولانا اشرف ربانی صاحب، اور ساڈے شیر دل خطیب حضرت حافظ صاحب، اللہ تعالیٰ تمام علماء کرام دیاں، حافظ عمران صاحب دے نال جتنے ساتھی آئے، اللہ سب دا پیار قبول فرمائے۔ حضرات کافی دیر تو تسی حضرات تشریف فرماؤ، میں دعا کرنا اللہ ایک ایک پل، ایک ایک لمحہ، ایک ایک گھڑی اللہ عبادت اندر شمار کر کے ساڑی نجات دا ذریعہ بنائے، کہہ دیو۔ بھائی محمد ارشد صاحب اور انہوں دے بیٹے تہذیب صاحب، اور توڑی اس مسجد امام مولانا ثناء اللہ رحمانی صاحب، بابا جی محمد یوسف رحمانی صاحب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اللہ اپنی بارگاہ جلیلہ اندر قبول فرمائے۔ حضرات ایسیاں مجلساں اور ایسیاں محفلاں مقدرہ نال ملدیاں نے، نصیبہ نال ملدیاں نے۔ نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا، اے میرے صحابہ، جی یا رسول اللہ، فرمایا اذا مررتم بریاض الجنت فرتعو، جدو کتے جنت دے باغاں کو گزریا کرو تے محروم نہ جایا کرو، میوے چکھیا کرو۔ کی کریا کرو؟ میوے چکھیا کرو، جنت دے پھل چکھیا کرو۔ یاران مصطفیٰ نے عرض کیتا، یا رسول اللہ دنیا تے جنت دے باغ؟ آپ نے فرمایا ہاں، اے اللہ دے ذکر دیاں مجلساں، اللہ دے ذکر دے حلقے، اے مسجداں جتھے اللہ دا ذکر کیتا جاندہ ہے، اے سب جنت دے باغ نے۔ ہولی کو اے سب کی نے؟ بولو تسی کتھے بیٹھے ہو؟ جنت دے باغ۔ عرض کیتا یا رسول اللہ پھر جنت دے پھل میوے کیڑے جڑے چکھیا کریے؟ سرور کونین علیہ السلام نے فرمایا، اللہ دا ذکر، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ فرمایا اے سب جنت دے پھل نے، جنت دے میوے نے۔ اللہ ایتھے بھی نصیب فرمائے، اگلے جہان بھی نصیب فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات جدوں دا پروگرام شروع ہویا ہے، ہر ایک پیغام آخرت دا پیغام میں سن رہے ہیں کہ آخرت دیاں تیاریاں کر لو، قیامت قریب آ چکی ہے، جیدی موت آ گئی او دی تے قیامت قائم ہو گئی، جیدی موت آ گئی بولو دی
قائم ہو گئی، او دی جزا سزا دا سلسلہ بھی شروع۔ حضرات او دی قبر دا ماحول ہی او دے واسطے جزا و سزا بنے گا۔ انما القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار، ایک قبر یا تے جنت یا باغاں چوں باغ بن جائے گی یا جہنم دے گڑیاں چوں گڑا بن جائے گی۔ دعا کرو اللہ جنت دا باغ ہی بنا دے، اچھی کہو اے ایام رمضان المبارک دے 2023 دا رمضان اللہ نے زندگی چ نصیب کیتا ہے۔ ذرا نظر مارو پچھلا 2022 دا رمضان کتنے لوگ ساڑیاں سحری اندر شامل، ساڑیاں افطاری اندر شامل، ساڑیاں تراویح اندر شامل، ساڑے جمعے اندر شامل، ساڑیاں مجلساں اندر شامل سن۔ اے 2023 دا رمضان آیا، کتنیاں صورتاں چھپ گئیاں، کتنے چہرے چھپ گئے، کتنے ساڑے بڑے شہر خاموشاں قبرستان دے سناٹے اندر سو گئے۔ اگلا رمضان 2024 اندر آئے گا، پتہ نہیں ساڑے چ کیڑا وہ بہار ویکھے گا اور کیڑا دنیا تو جا چکیا ہوئے گا۔ دعا کرو مولا سانو ایسے رمضان چی معاف کر دے، نہیں سانو ایسے رات چی معاف کر دے، سانو ایسے مجلس چی معاف کر دے۔ مولا ساڑے واسطے اج بخشش دا اعلان کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پچھلے دنوں سلسلہ آیا، میں ایک جگہ تے بیٹھا سا، عورتاں دوڑیاں، بچے دوڑے، اللہ دا ذکر کر دے، توبہ توبہ کر دے دوڑے، اللہ اللہ کر دے دوڑے۔ زلزلہ آ گیا، زلزلہ آ گیا، کہرام مچ گیا، دنیا دوڑ کے اپنے گھراں چوں باہر نکل گئی۔ اللہ اکبر کبیرہ۔ یارے تے چھوٹا جا زلزلہ سی، ایک زلزلہ 2005 اندر آیا۔ حضرات جن نے بالا کوٹ دی اٹ نل اٹ وجا دی تھی، 2005 دا زلزلہ جن نے راولہ کوٹ ہلا کے رکھ چھڑیا، جن نے مظفر آباد دیاں بڑیاں بڑیاں بلڈنگاں زمین بوس کر چھڑیاں۔ اللہ اکبر کبیرہ۔ میڈیا بول اٹھیا، عالمی میڈیا چلا اٹھیا، بہت بڑا زلزلہ، بہت بڑا زلزلہ، مکان گر گئے، بہت بڑا زلزلہ، سکول گر گئے، بہت بڑا زلزلہ۔ حضرات کتنے لوگ لقمہ ازل بن گئے، بہت بڑا زلزلہ۔ کتنے ہوٹل زمین اندر غرق ہو گئے، بہت بڑا زلزلہ۔ کتنی بلڈنگاں گر گئیاں، بہت بڑا زلزلہ۔ لاکھوں لوگ موت دی وادی اندر چلے گئے، کتنا بڑا زلزلہ۔ قرآن نے دسے ہے اے تو اڈے نزدیک بڑا ہے، بولو اے تو اڈے نزدیک کیوں؟ اللہ دے نزدیک بڑا زلزلہ اے نہیں ہے، یہ تو چھوٹا جل زلزلہ ہے۔ ہلا کے خبردار کیتا ہے بے نماز و نمازی بن جاؤ۔ اے زلزلہ کیا ہے؟ اللہ نے زمین نو ہلا کے خبردار کیتا ہے، زانیوں بدکاروں باز آ جاؤ، سود کھانے والوں باز آ جاؤ، جوا کھیلنے والوں باز آ جاؤ، بدماشیاں کرنے والوں باز آ جاؤ، بیٹیاں دا حق کھانے والوں باز آ جاؤ، نواں بہواں نو پریشان کرنے والیوں باز آ جاؤ، سساں تے ظلم زیادتیاں کرنے کرانے والیوں باز آ جاؤ، اپنی بیٹیاں دا حق کھانے والوں، بہناں دا حق کھانے والوں۔ ایتھے اللہ نے ہلا کے خبردار کیتا ہے۔ یہ اللہ دے نزدیک کوئی بڑا زلزلہ نہیں ہے، اللہ کو تو بڑے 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 زلزلے۔ کوئی زلزلہ آیا بالا کوٹ دا نقصان کر گیا، کوئی زلزلہ آیا مظفر آباد دا نقصان کر گیا، کوئی زلزلہ آیا شمالی علاقہ جات تباہ و برباد کر گیا، کوئی زلزلہ آیا حضرات گرامی شام اندر تباہی مچا گیا، کوئی زلزلہ آیا ترکی اندر تباہیاں مچا گیا، کوئی زلزلہ آیا افغانستان اندر مکان گرا گیا، اللہ اللہ اللہ، کوئی زلزلہ آیا انڈیا دے اندر تباہی مچا گیا، کوئی زلزلہ کسی علاقے اندر تباہیاں مچا گیا۔ مالک کائنات دا قرآن کی کہہ رہا ہے، یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم
اللہ پاک نے فرمایا یہ دنیا دے زلزلے چھوٹے چھوٹے زلزلے نے، میں زمین نو ہلا کے بندیاں نو خبردار کرنا، زیادتیاں کرن والیاں نو خبردار کرنا، جنہ دے ضمیر مر گئے انہاں دے ضمیر نو جگانا، اے دنیا دے زلزلے میں برپا کر کے دنیا والیاں نو خبردار تے چوکس کرنا۔ آ جاؤ اللہ دے دروازے تے آ جاؤ اللہ دے سامنے جھک جاؤ، اللہ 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 بے نماز و نمازی بن جاؤ، اے سود خور و سود تو باز آ جاؤ، اے جواری و جوے تو باز آ جاؤ، اللہ پاک تے خبردار کر دے۔ مگر یاد رکھنا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ ہے، قیامت دا پچال بہت بڑا پچال۔ اللہ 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 او کسے ایک ملک اندر نہیں آئے گا، کسے ایک صوبے چ نہیں آئے گا، کسے ایک کونے چ نہیں آئے گا، کسے ایک خطے چ نہیں آئے گا، قیامت دا زلزلہ آئے گا پوری زمین ہلا کے رکھ دیتا جائے گا، قیامت دا زلزلہ آئے گا پوری زمین دے اندر پچال آ جائے گا، قیامت دا زلزلہ آئے گا ساری زمین ہلا کے رکھ دیتی جائے گی۔ اللہ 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 مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے ایک ویلا آنا ہے او دنیا کائنات دے لوگو، ایک ویلا آئے گا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ جدو قیامت دا زلزلہ آنا ہے اللہ اکبر کبیرہ، اولاداں ماپیاں تو نس جان گیاں، ماپے اولاداں تو نس جان گے، پرا پراواں نو چھڑ جان گے، بیویاں پہنا بیویاں خامداں نو چھڑ جان گیاں، خامد بیویاں نو چھڑ جان گے۔ ایک قیامت دا زلزلہ ہے نا، کتے مالک کائنات نے فرمایا اذا الشمس کوئرت و اذا النجوم انکدرت و اذا الجبال سیرت و اذا العشار عطلت۔ اللہ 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 کتے مالک کائنات دا قرآن کہہ رہا ہے اذا السماء فطرت و اذا الكواكب انتصرت و اذا البحار فجرت و اذا القبور بعثرت علمت نفس ما قدمت و اخرت یا ایہا الانسان ما غرک بربک الکریم۔ اللہ پاک نے قیامت یا ہولناکیاں دا تذکرہ فرمایا، اللہ پاک نے قیامت دے سلسلے دا تذکرہ فرمایا۔ اعلان ہو رہے لوگوں سورج بے نور ہو جائے گا، چاندیاں چمکاں ختم ہو جان گیاں، ستارے چڑھ جان گے، پہاڑ روئی وانگ اڑ جان گے۔ اللہ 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 او قیامت دا زلزلہ، قیامت دا پچال بہت بڑا زلزلہ تے بہت بڑا پچال ہے۔ سنبھل جاؤ مسلمانوں، اللہ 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 مسلمانوں سنبھل جاؤ، سنبھل جانے کا وقت آیا، بہت سو چکے ہو تم اب ہوش میں آنے کا وقت آیا۔ اللہ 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 مالک کائنات فرما دے لوگوں قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ آئے گا، پورے روئے زمین تے زلزلہ آئے گا، پوری زمین نو ہلا کے رکھ دیتا جائے گا، پہاڑاں دا نظام بھی ختم، بدلاں دا نظام بھی ختم ہو جائے گا۔ اللہ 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 مسلمانوں سمجھ جاؤ ایک قیامت دے زلزلے دیا گلہ ہو رہی ہیں، اور مالک کریم نے فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ مالک کائنات فرما دے جدو قیامت دا زلزلہ آئے گا، جدو قیامت دا پچال آئے گا، اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا، اللہ کہندے یوم ترونہا تذہل کل مرضعۃ، اے دودھ پلان والیاں اپنے بچے سڑ دین گیاں، حمل والیاں اپنے حمل سڑ دین گیاں، انج لگے گا جویں دنیا مدوش پھردی ہے، جویں دنیا نشے اندر، حالانکہ نشے وشے دا کوئی معاملہ نہیں، اے اللہ پاک دے عذاب دیاں سختیاں نے، اللہ پاک دی ہیبت دیاں سختیاں نے۔ اللہ اللہ وقت آنے والے، ان قریب آنے والے، اے لوگوں سمجھ جاؤ، دو نبریاں تو باز آ جاؤ، ظلم تو باز آ جاؤ،
زیادتیاں تو باز آ جاؤ، اللہ دی مخلوق نو ستان تو باز آ جاؤ، ماڑے کمزوراں تے ظلم کرن تو باز آ جاؤ، آ جاؤ آ جاؤ اللہ دے دین وال آ جاؤ، آ جاؤ مسجداں وال آ جاؤ، آ جاؤ نمازاں وال آ جاؤ۔ اللہ اللہ اللہ، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ۔ توجہ فرمانا، توجہ فرمانا، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، قیامت آنے والی ہے، ذرا ہوشیار ہو جاؤ، ذرا ہوشیار ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میرے پاک نبی نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، ایک ویلا آنا ہے تسی سارے اللہ دے حضور پیش ہونا ہے، تساں سارے نے اللہ دے حضور پیش ہونا ہے۔ امیر بھی آن گے، غریب بھی آن گے، شہری بھی آن گے، دیہاتی بھی آن گے، پڑھے لکھے بھی آن گے، ان پڑھ بھی آن گے، عربی تے اجمی سارے آن گے اللہ دی بارگاہ اندر۔ آقا جی کیویں آن گے؟ آپ نے فرمایا حفاتن عراتن غرلن، اللہ اللہ اللہ، غیر مختون حالت اندر تے برہنہ حالت اندر، جویں ماں دے پیٹوں مادرزاد ننگے پیدا ہوئے سو، اللہ اللہ اللہ، بے لباس اللہ دی بارگاہ اندر تانوں پیش کیتا جائے گا، اللہ دی بارگاہ اندر بے لباس پہ پیش کیتا جائے گا۔ میری اماں جان ڈر گئیاں، اماں جی عائشہ گھبرا گئیاں، امی عائشہ پریشان ہو گئیاں، عرض کر دی اللہ دے محبوب جی برہنہ حالت، ننگے حالت اللہ دی بارگاہ، ایک دوسرے والوے کے شرم نہ آئے گی؟ آپ نے فرمایا شاہ الامر اشد منہ، اتھے تے معاملے ہی بڑے سخت ہونے، اتھے تے معاملے ہی بڑے سخت ہونے نے۔ کسے نے انہا موقع کدوں ملے گا کہ کسے دوسرے دا وجود ویکھ لے؟ کسے اندر اتنی ہمت نہیں ہوئے گی، کسے کو اتنا ٹائم نہیں ہوئے گا کہ نال دے بندے کھڑے دا وجود ویکھ لے۔ اللہ اللہ اللہ، کوئی کسے دے جسم تے نظر نہیں پا سکے گا، کوئی کسے وال ویکھن دی جرت نہیں کر سکے گا، کسے وال ویکھن دا ٹائم نہیں ملے گا، کیونکہ سب نو اپنی اپنی پئی ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ نگاہ آسمان وال لگیاں نے تے ہر بندہ ہی پکارے آئے، یا ربی نفسی، یا ربی نفسی، اللہ میری جان بچا لے، اللہ میرا وجود بچا لے، اللہ منو بچا لے۔ اللہ اللہ اللہ، کون کسے دی فریاد سنے گا؟ کون کسے ول تکے گا؟ کون کسے ول تعارف کرے گا؟ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، حضرت شیخ القرآن اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت، اللہ انہاں دے درجات بلند۔ اللہ جتنے میرے علماء چلے گئے، اللہ جتنے چلے گئے، اللہ سب دے درجات نو بلند فرما۔ اللہ جتنے علماء حق عظمت صحابہ بیان کر دے ٹر گئے، اللہ تیری توحید بیان کر دے چلے گئے، نموس صحابہ دا پرچم لہران دے چلے گئے، اللہ تیرے نبی دی سنت دے پھریرے لہران دے چلے گئے، اللہ انہا علماء دیا قبران تے اللہ جنت دی برخا برسا دے۔ اللہ اللہ اللہ، فرمایا کر دے سن حضرت شیخ القرآن، اوہ پینان چھڑ جانا سکیاں پراوانی، یاد نہیں کرنا تھے دوست اشناوانے، سڑ دیتا روندائی بچڑا جان دیا ماوانی، سڑ دیتا روندائی بچڑا ہائے جان دیا ماوانی، پتر نو خبری کوئی نہیں ہائے کدھر گئی مائی آ، اے چٹھی آسمانی سرور احمد نو آئی آ۔ اللہ اللہ اللہ، اے بڑھندا نیوارو کوئی اوتھے جند نمانی دا، لگیے پیاز کٹ ملدا نہیں پانی دا۔ یارے تے قیامت دیاں گلاں نے میں تے دنیا تے ویکھیا ہے۔ اللہ اللہ اللہ، دنیا دا زلزلہ آیا بندے بندیاں نو بھول گئے، دنیا دا پچال آیا بندے بندیاں نو بھول گئے۔ اللہ اللہ اللہ، 2005 دا زلزلہ آیا نا، ایک بندہ روندا جا رہا ہے،
تے نسیا جا رہا دوڑیا جا رہا ہے راستے اندر کی ویکھے ایک بندہ کھڑا ہے دعائیاں دے رہا ہے او یار جان والے آ میری گل سن کے جائیں میرے بچے لینڈر اندر آ گئے اللہ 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 آئی آئی میرا بیٹا میرے نال نکلوا دے میرا پتر میرے نال نکلوا دے اللہ اکبر کبیرہ آ ذرا تھوڑا جا مٹیری سائڈ تے کریے تھوڑا جا ملبہ سائڈ تے کریے میرا بچہ کھڑوا دے انہیں چیخ ماری رو کے کہندا میں تیرا ایک کڑاواں کہ اپنے چار جا کے کڑا کوئی کسی دی بات نہیں سن رہا یہ دنیا دے زلزلے آئے اللہ اکبر کبیرہ مسلمانوں تو جو کر دیا جانا تو بچہ چھوٹا جیا ماں کو 10-5 روپے لے کے نکلے چیز لینے واسطے چھوٹا جا بچہ جا رہے اپنی گلی تو باہر گیا انج سمجھو نہ تو چلے آئے روڈ تے گیا ہے حضرات پچھو زلزلہ آیا ساری بستی ہلاک ہو گئی ساری بستی دے مکان ڈگ پہ اس معصوم نو کوئی پتہ نہیں میں کتھوں آیا میں کتھے جانا ماں بھی ملبے دے نیچے باپ بھی ملبے دے نیچے فیڈر پر پلان والی سینے لا کے لوریاں دین والا سارے ملبے دے نیچے آ گئے حضرات گرامی اس بچے نو لاوارساں دے اندر پنڈی دے ہسپتال اندر پہنچایا گیا یہ تے اور بھی بچے نے اللہ اکبر کبیرہ اور بھی لوگاں دے لوارس بچے آئے زخماں دے نال چور چور بچے آئے اللہ اللہ پٹیاں شٹیاں لائیاں گئیاں تے جدوں کوئی خاتون اخبار اندر برکے والی آندی ہے نا ہر بچہ للچائیاں نظراں نال ویندا ہے میری امی آئی میری ماما آئی اللہ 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 تے جدو چہرہ ویکھدے نے میری ماں نہیں حضرات دل ٹوٹ جاندا ہے دل بجھ جاندا ہے اللہ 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 اے ماں دا تے پیار ہی اللہ نے وکھرا بنایا اے ماں دی ممتا ہی اللہ نے وکھری بنائی اللہ اللہ اس بات میں گلی گلی کہہ رہے ہیں جی ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی روئے گا پچھتائیں گا جے دل ماندہ دکھائیں گا پنڈی پٹیاں دے علاقے جو آنے والو سکھے کی تو آنے والو راہ بھوبڑا والو تو جو فرمانا ذرا روئیں گا پچھتائیں گا جے دل ماندہ دکھائیں گا غماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی جدوں دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی جدوں دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی قبر تے جا جا روئیں گا قبر تے جا کے روئیں گا اگوں پھر ہاں نہیں ہو لبنی او بندیا ماں نہیں ہو لبنی اللہ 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 حضرات میں عرض کر رہا سا یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی کوئی کسی دی فریاد نہیں سنے گا کوئی کسی دی چیخ و پکار نہیں سنے گا کوئی کسی دے کام نہیں آئے گا کوئی کسی دا محمد نہیں بنے گا کوئی کسی نو دلاسا نہیں دے گا اللہ واللہ اللہ اور میرے اویرہ جے نیکیاں میزان تے کٹ گئیاں ایک نیکی کٹ گئی اللہ جان دے تیری جمن والی ماں نے تیری نیکی نہیں دینی جے تسی سونا پھر ممی سو جانا سو جا ممی حضرات توجہ فرمانا ذرا ایک نیکی کٹ گئی ماں نے نیکی نہیں دینی باپ نے نیکی نہیں دینی خامدانو بیوی نے نیکی نہیں دینی بیوی نو خامد نے نیکی
کوئی ایک نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا، کیونکہ قیامت دا معاملہ ہے، قیامت دا پچال افراتفریاں پہ گئیاں نے، نفسہ نفسیاں پہ گئیاں نے۔ اللہ اللہ حضرات گرامی توجہ کر دیا جانا، جڑی بات نرز کرنا چاہ رہے ہیں، ہاں ایک ہستی ہوئے گی جو امت دی خیر منائے گی۔ سرکار دی کہ حدیث سناواں تانوں، سنو گے؟ ہاتھ کھڑا کرو جڑے سنن گے۔ آپ نے فرمایا لِكُلِّ نَبِيٍّ دَعْوَةٌ مُسْتَجَابَةٌ فَتَعَجَّلَ كُلُّ نَبِيٍّ دَعْوَةً۔ ہر نبی نو اللہ نے زندگی اندر ایک دعا دا چانس دیتا، اے میرے نبیو مانگ لو اس دعا اندر جو مانگو گے سوئی ملے گا۔ اس دعا اندر باقی ساری اختیاری دعاواں نبیاں نے بڑیاں کیتیاں، ہر نبی نے کیتیاں۔ اللہ اللہ اے تے تانوں بھی پتہ ہے نا، عقیدہ توحید رکھن والے ہو، دعاواں مخلوق نو پھبدیاں نے، عطاواں خالق نو پھبدیاں نے۔ دعا کرنا مخلوق دا کام ہے، عطا کرنا خالق دا کام ہے۔ اللہ اللہ ہر نبی نے دعاواں کیتیاں تے ساریاں کیتیاں نے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بھی بڑیاں دعاواں کیتیاں۔ ابو ہریرہ دی ماں واسطے دعا کیتی، عمر فاروق دی ایمان واسطے دعا کیتی، دوس قبیلے واسطے دعا کیتی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بڑیاں دعاواں کیتیاں۔ مدینے دے پھلاں واسطے دعا فرمائی، مدینے دے پیمانیاں واسطے میرے نبی نے دعا فرمائی، مدینے والے واسطے بارش دی دعا فرمائی، اور بھی بڑیاں دعاواں کیتیاں۔ لیکن جدو اس حدیث کا معاملہ آیا ہے، آقا جی سارے نبی اپنی اپنی دعا دنیا تے مانگ لئی، فرمایا سارے مانگ لئی، تساں فرمایا میں ہور بڑیاں منگیاں نے وہ حالے نہیں منگی۔ وہ دعا لے کیڑی بھلا جڑی اللہ نے فرمایا کہ رد 100% قبول ہوئے گی۔ آپ نے فرمایا میں اپنی دعا نو محفوظ کر لے آئے، ذخیرہ کر لے آئے، جمع کر لے آئے، میں اپنی دعا نو سنبھال کے رکھے آئے۔ اللہ اللہ سونیوں کدوں کرو گے، کدے واسطے کرو گے؟ آپ نے فرمایا میں اپنی دعا نو قیامت واسطے مؤخر کر چھڑے آئے، میں قیامت نو منگا گا، اپنی امت دی خیر منگا گا۔ کدے واسطے منگا گا؟ سبحان اللہ سبحان اللہ۔ اور رمضانی نمازی نہ بڑھو، پورے سال دے نمازی بڑھو۔ ادھر ویکھو کڈی وڈی شفاعت ہون لگی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، جڑا سبحان اللہ نہ کہے انہوں سہری ویلے دہی نہ ملے۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار لے ہاں کرنی ہے۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار لے ہاں کرنی ہے۔ اللہ اللہ میرے محبوب نے فرمایا میں سجدے پہ جاواں گا، سارے بولو نبی پاک نے فرمایا میں اخروا لہو سجدہ، میں سجدے پہ جاؤں گا، طویل سجدہ کراں گا، لمبا سجدہ کراں گا۔ اللہ اللہ آپ نے فرمایا 7 دن تے 8 راتاں دا سجدہ کراں گا، طویل سجدہ کراں گا۔ کنے فرمایا؟ پتہ چلیا رب نو خوش کرنا ہوئے تے رب نو سجدے کری دے۔ حضرت یزدانی شہید رحمت اللہ فرمایا کر دے سن، رب تمالا نال نہیں مندا، رب چمٹیاں تے نال نہیں مندا، اور رب اے پنگڑے پایا نہیں مندا، رب سجدے نال مندا ہے۔ بولو رب کادے نال مندا ہے؟ کی خیال ہے کوئی جنریٹر؟ جلدی کرو یار جلدی کرو۔ پاکستانی واللہ جاندا ہے ہون تے ساڈے ملک نو دنیا مذاق کرن لگ پئی ہے۔ او ساڈے ملک دا حال ہویا پہ تیچا پانچا ہویا پہ، ایک سکھ مر گیا تے سکھنی وین پہ کرے لمیاں باواں کر کے، وے تو اوتھے ٹر گیا جتھے نیرا، وے تو اوتھے ٹر گیا جتھے نہ بتی، جتھے نہ اوندا منڈا آ کے کہندا بیبے میرا باپو پاکستان چلا گیا۔ دنیا نے مذاق بنا لیا میرے ملک نو۔ دعا کرو اللہ پاکستان تے رحم کر دے۔ یا اللہ جڑے ملک نو لٹ کے کھان والے انہوں دفعہ دور کر دے۔ یا اللہ جڑے ملک دے خیر خواہ، عوام دے خیر خواہ، دین پسند لوگ نے، اللہ انہوں برسر اقتدار لے۔ اچھی آمین کہو۔
مولا سانو نہیں پتا کیڑی جماعت کیڑا بندہ چنگا ہے، مولا تینوں سارا پتا ہے، اللہ تو عالم الغیب ہے، میرے مولا جڑے لٹیرے نے انہوں دے پیٹ پٹاکا مارن ساڑے مگروں لے جان، اللہ جڑے مخلص لوگ نے کے آ جان، کیوں بھی یہی دعا کرنی چاہیے نا؟ بولو ذرا حضرات گرامی توجہ نہ سن دیا جانا، توجہ نہ سن دیا جانا، اللہ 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 رب نے کرم دی چھا کرنی ہے، جس دم یار لے جس دم یار لے ہاں کرنی ہے، میں صدقے جاواں قربان جاواں، میرے نبی دی گل آئی ہے نا، جس نبی دے بارے اللہ دا قرآن کہندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ، او کیمرے آلو کیمرہ بند کر دو، مینوں جن نہ بنایا جائے، آوے چینک ٹوٹا آگیا نہ کہنا خیر کیڑا جن ہے، چنگا بھلا میں بندہ ہون صحیح۔ حضرات گرامی جس نبی دے بارے قرآن کہہ رہا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، میرے یا سونے میں تینوں جہانہ دے واسطے رحمت بنایا، جنہ انسانہ دے واسطے رحمت بنایا، اپنے بیگانے دے واسطے سونے میں تینوں رحمت بنایا ہے۔ اللہ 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 ساری کائنات پکارے گی رب نفسی رب نفسی، اللہ میری جان بچا لے، میرا وجود بچا لے، اللہ مینوں بچا لے، میرے تیرے محبوب دعاواں کرن گے یا رب امتی سلم امتی، اللہ میری امت نو سلامت رکھی، اللہ میری امت نو، اللہ میری امت نو، اوے دا پنجابی چی ترجمہ کر مولا میری امت نو تتی واہ نہ لگے، اللہ میری امت نو تتی واہ نہ لگے، میری امت دی لاج رکھ لی لاج پالا، میری امت دے کرم کر دے کرم نوازا، اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں جو قیامت دا زلزلہ ہونا ہے، افراتفریاں پہ جانیاں اپنی پہ جائے گی، کوئی کسے دی بات نہیں سنے گا، کوئی کسے دی فریاد نہیں سنے گا، کوئی کسے دی فریاد نہیں سنے گا، کوئی کسے دی کوکو پکار نہیں سنے گا، اللہ اللہ اللہ۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم امت دی خیر منگن گے، اللہ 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 پیار دا گیت گا رہے آساں، پیار دا نغمہ سنا رہے آساں، اللہ اللہ رب نے کرم دی چھا کرنی ہے، جس دم یار لے ہاں کرنی ہے، اللہ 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 سجدے چوں سر چک لے سونا، یار سارے کہہ دیو، اچھی کہہ دیو، محبت نال کہہ دیو، لگن نال کہہ دیو، عقیدت نال کہہ دیو، سجدے چوں سر چک لے سونا، سجدے چوں سر چک لے پیارا، میں کوئی تینوں نہ کرنی ہے، میں کوئی تینوں نہ کرنی ہے، رب نے کرم دی چھا کرنی ہے، اللہ اللہ منظر کتنا پیارا ہے، سما کتنا پیارا ہے، اللہ اللہ آج میرا پاک نبی اللہ دے سامنے مان جتا رہا ہے، سبحان اللہ آج محبوبیت دا پتہ چل رہا ہے، پہلے بخشو امت میری، پہلے بخشو امت میری، پہلے بخشو مولا امت میری، اگلی گل میں تاں کرنی ہے، اگلی گل میں تاں کرنی ہے، اگلی گل میں تاں کرنی ہے، رب نے کرم دی چھا کرنی ہے۔ حضرات گرامی توجہ فرمانا ذرا، رمضانی نمازی بھی سنے، جوے کھیلن والا بھی سنے، اللہ اللہ ڈیلنگ والا میرا سونا لاڈلا ویر بھی سنے، جوے کھیلنے والا بھی سنے، صرف رمضان اندر نماز باقی 11 مہینے دا بے نماز بھی سنے، اللہ اللہ اللہ
اپنی نوواں تے ظلم زیادتیاں کرنے والیاں سساں بھی سنن اللہ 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 اپنے خامدہ دے کلو ماں دیاں بیستیاں کران والیاں بھی سنن میرے اللہ دا قیامت نو فرمان کی جاری ہونا ہے جس نے کی تھی اطاعت تیری کھول کے کہو جس نے کی تھی اطاعت تیری جنتی اس دے نہ کرنی ہے آج جنتی اس دے نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے اللہ اکبر کبیرہ حضرات ساری دنیا نو نفسی نفسی دی پہ جائے گی آمنہ دلال فرمان گے یا رب امتی حضرات توجہ فرمانا اللہ میرے نبی دی لاج رکھے گا کہو سبحان اللہ سرکار دی حدیث سنو آپ نے فرمایا اللہ جنت وچ داخل کرنے واسطے لینا لائے گا صفحہ بنوائے گا لینا لائے گا 120 لینا لگن گی اچھی کہو سبحان اللہ جنت جان واسطے کنیا صفحہ ایک صف بھی ایسی نہیں جتھے تکے پین جتھے ٹھڈے پین جتھے گالیاں پین جتھے سوٹے پین ڈانگن علیکم دی آواز آئے نہیں ہر لین چ پروٹوکول وکھرا ہی ہوئے گا کیوں یہ اللہ دی بڑائی جنت ہے اے نبی پاک سب تو پہلے جانا جنت اندر آپ نے فرمایا 120 صفحہ تے 120 لینا لگن گیا جنت جان گیا آپ نے فرمایا سارے نبیاں دیاں امتاں جمع کر کے 40 صفحہ بن گیا میں اکیلے محمد دی امت دیاں 80 صفحہ ہون گیا اللہ اللہ حضرات اکرامی جڑی بات میں عرض کر رہے آسا ساری امتاں دیاں لینا تے صفحہ کٹھیاں کرو کنیاں ہون گیاں اکیلے مصطفیٰ آخر الزمان نبی دی امت دیاں 80 صفحہ ہون گیاں اللہ اکبر کبیرہ میرا مالک میرے نبی نو نوازے گا حضرات میں عرض کرنا چاہ رہے ہیں کوئی کسے دے کم نہیں آئے گا کوئی کسے دی فریاد نہیں سنے گا میرے مولا دا قرآن کی اعلان کر رہا ہے اذا زلزلت الارض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها خالق کائنات نے فرمایا جدو زمین ہلا دیتی جائے گی پچال آ جائے گا زلزلہ آ جائے گا ساری روئے زمین تے زلزلہ ہوئے گا ساری زمین ہلارے کھا رہی ہوئے گی ساری زمین ڈولے کھا رہی ہوئے گی وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اپنے سکل تے بوجھ بار کر دے گی اپنے خزانے بار کر دے گی اللہ واللہ اللہ اور جن انسان اللہ دی زمین اندر دفن ہے یہ سارے انسان بار کر دیتے جان گے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها زمین اپنے بوجھ بار نکال دے گی وقال الانسان ما لها بأن ربك أوحى لها يومئذ تحدث اخبارها بأن ربك أوحى لها بندہ کہے گا انہوں کی بن گیا ہے نالے ہلارے کھائی جا رہی ہے نالے ساڑیاں کرتوتاں بیان کی جا رہی ہے اے زمین نو کی بن گیا کدے دنیا تے بولی نہیں سی اے زمین کدے بولی نہیں سی آج کی بن گیا ہے ساڑے ظلم زیادتیاں سارے بیان کی جا رہی جڑی زمین تے کسے نے چھپ کے بدکاریاں کیتیاں نے او خطہ زمین دا اے دے راز فاش کر دے گا جتھے چھپ کے چوریاں کیتیاں نے ملاوٹاں کیتیاں نے جنہ موڑا تے ڈکیٹیاں کیتیاں نے اللہ واللہ اللہ جتے کسے دا محل لٹے ہے کسے دا خزانہ لٹے آئے نا اللہ اکبر کبیرہ بندے ہیں نہیں ویکھیا
पुलिस ने नहीं वेखिया, लंबरदार ने नहीं वेखिया, थानेदार ने नहीं वेखिया, मगर परवरदिगार ने वेखिया है ना। अल्लाह अल्लाह ए ज़मीन खबरां बयान करेगी। ओ शराबिया जिथे लुक के शराब पीना है, अल्लाह दी कसमें इस ज़मीन ने तेरियां शिकायतां ला देनियां ने, इस धरती ने तेरियां शिकायतां ला देनियां। ओ ज़ानिया बदकारा इस धरती ने तेरियां शिकायतां ला देनियां। अल्लाह अल्लाह ए दुनिया ते जुल्म करने वालों इस ज़मीन ने शिकायतां ला देनियां। अल्लाह जानदा कुरान दी खबरां सच्चियां ने, कुरान दी गल्लां सच्चियां ने। जो जो कीता ही ज़मीन ने बयान कर देना। बंदा हैरान होके कहेगा इन्हों की बन गया। क़ालल इंसानो मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा। उस दिन ज़मीन खबरां बयान करेगी। अल्लाह अल्लाह क्यों? बिअन्ना रब्बका औहा लहा। इनू कौन बुलाएगा? इंसानां नू बुलाण वाला रब बुलाएगा, बंदियां नू बुलाण वाला रब बुलाएगा, इंसानां नू बुलाण वाला रब बुलाएगा, औरतां मर्दां नू बुलाण वाला रब ज़मीन नू बुलाएगा। ज़मीन एवें बोलेगी जिवें इंसान बोलदा है, ज़मीन एवें गल्लां करेगी जिवें इंसान गल्लां करदे ने। अल्लाह जी फलाना बंदा ओ खड़ा ही, इन्हें है जुर्म कीता। अल्लाह जी ओ फला बंदा खड़ा है, इन्हें तेरी ज़मीन ते है जुल्म कीता है। अल्लाह जी ओ फलानी खड़ी है, इन्हें है ज़्यादती कीती, इन्हें है लोड़ा मारिया। अल्लाह अल्लाह मुसलमानों खबरदार हो जाओ, ये क़यामत दा ज़ल्ज़ला बड़ा बड़ा शदीद ज़ल्ज़ला है। इन्न ज़ल्ज़लतस्सा शैउन नज़ीम। अल्लाह अल्लाह हर इंसान दी खबरां, हर इंसान दे करतूतां दे अमाल नामे खुल जाने। ज़मीन ते ज़मीन रह गई। इन्हां हत्थां नाल जुल्म कीता ही ना। कुरान कहंदा है हथ भी बोली जाणगे, हत्थां चों खबरां निकल गईयां। ये कहेगा तुहानू की हो गया? मैं तेनू सजांदा रह गया, मैं तेनू फबांदा रह गया। हाय हाय अखियां बोल बोल के कहन गियां, कन बोल के मेरे तेरे जरैम बयान कर। ये बंदा कहेगा तुहानू की बन गया? अज मैं बोल दो दुनिया ते तुसीं कदे बोले नहीं, मैं तेनू सजांदा रह गया, मैं तेनू फबांदा रह गया। अल्लाह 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 ये जिस्म दे आज़ा कहणगे अंतकनल्लाह अंतकनल्लाह अंतकनल्लाह। अल्लाह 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 असी किवें ना बोलीए, साडी की मजाल असी ना बोलीए। सानू ओ बुला रहा है जिहड़ा पूरी कायनात नू बुलाण वाला। अंतक कुल्ल शै, जिन्हें हर शै नू बुलाए सानू ओ बुला रहे, असी किवें ना बोलीए। तेरे हत्थां ने तेरे खिलाफ हो जाना है, तेरे पैरां ने तेरे खिलाफ हो जाना है। अल्लाह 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 हजरात तेरी अखियां तेरे खिलाफ हो जानियां, तेरे हाथ तेरे खिलाफ हो जाने। भावें अंगूठियां पाइयां, घड़ियां बनियां, मेहंदियां लाइयां, कजले पाए, इन्हां कल्लां अखां हर चीज़ ने तेरे खिलाफ गवाहियां देनियां ने, हर शय ने तेरे खिलाफ गवाहियां देनियां ने। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दी ज़मीन ते जुल्म ना करया कर, अल्लाह दी ज़मीन ते ज़्यादती। इन्हां जिस्म दे अज़ाल नाल नेकियां करया कर। हथ मिले ने माड़ियां दी खिदमत कर, सखावत कर, कमजोरां दा सहारा बन। पैर मिले ने चंगी जगह ते चल के जा, मस्जिद अंदर जा। अल्लाह तौफीक देवे मक्के जा, अल्लाह तन्नू मदीने ले जाए। उच्ची आमीन कहो। अल्लाह तन्नू मक्के ले जाए, मदीने ले जाए, अल्लाह सब नू ले जाए, रमजान दे महीने ले जाए। अल्लाह अकबर कबीरा। मेरे सोनिया रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। अल्लाह जानदा मेरा ते बड़ा जी प्या करदा है। अल्लाह जल्दी ले जा, अल्लाह जल्दी ले जा। अल्लाह तेरे खजाने वसैल दी कमी नहीं, अल्लाह जल्दी ले जा। मेरे सोनिया रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। पी पी के ज़मज़म पानी सीने ठंडा पालन जी करदा। मेरे सोनिया रब्बा वे तेरे काबे जान नू जी करदा। अल्लाह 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 मुद्दतां होइयां सिकदियां सिकदियां आए मौसम बदल गया। कितने किस्मत वाले ने
جنہ ڈیرے اوتھے ہی لائے ملتزم لوں سینہ لا کے کچھ عرضہ سنالن جی کردہ میرے سونیا ربا وی تیرے کعبے جان جی کردہ اللہ اکبر کبیرہ آؤ لوگوں میں عرض کر رہا سا مالک کائنات نے فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم اے دنیا دے زلزلے ایمان نہیں اے دنیا دے زلزلے ایمان نہیں اللہ اکبر کبیرہ حضرات پنڈی دے ہسپتال اندر مریض پہنے لینا لگیاں نے اے کون نے جناب اے زلزلے دے مریض چوٹاں لگیاں کوئی دیوار دے نیچے آیا کوئی سے نے کوئی چیز وجی اللہ اللہ زخمی پہنے اینا زخمیاں دے اندر بیڈاں تے بچے معصوم پٹیاں لگیاں کسے دے سر تے کسے دے بازواں تے ایک نال نال دو بیڈ نے ایک تے چھوٹی جی معصوم بچی او دا نا کلثوم ایک تے او دا ویر پہ ہے او دا نا علی ڈاکٹر آئے چیک کرنے واسطے انہاں جائزہ لیا فیل چیک کی تھی ایک ڈاکٹر کہندہ یار اس بچے کو زیادہ انجیکشن نہ لگاؤ بچارہ بڑی تکلیف میں ہے بچارہ تے نال دے بیٹھ تے پہن سن رہی ہے ماں چلی گئی باپ زلزلے دی نظر ہو گیا ساری فیملی لکمہ اجل بن گئی ہے اسی دو زخمی پہن پڑا رہ گیا تے میرا ویر بھی بولدا نہیں میرا ویر بھی اکھاں نہیں کھولدا اللہ اللہ جدو ڈاکٹر دیاں گلاں سنیاں نا انہوں زیادہ انجیکشن نہ لاؤ انہوں کو پین کلر کو درد واسطے دے دو انہیں بچنا تے ہے نہیں زیادہ ٹیکے نہ لاؤ کلثوم نے سنیا ہائے دل کم گیا میرا ویر بھی پرونا ہی ہے اپنا بیڈ چھڑیا ویر دے بیڈ تے آئی بھونٹا تے بوسے دین دی ہے اکھیاں تے بوسے دین دی علی بھیا اماں بھی چلی گئی بابا بھی چلے گئے اب تم بھی جانے کی تیاری کر رہے ہو میں کس سے کھیلا کروں گی علی بھیا میرے ساتھ باتیں کرو علی بیچارہ اپنی تکلیف اندر پہ ہے اے پہن رو رو کے ترلے کر رہی ہے میرے ویریا میں نہ دو گلاں تے کر لینا تو دنیا تو جان والا ہے اللہ اکبر کبیرہ اے پہن رون دی رہ گئی ویندیاں ویندے نے آخری ہچکی لئی اے بھی اللہ نو پیارا ہو گیا حضرات گرامی مالک دا قرآن تینو مینو پیغام دے رہا ہے فاتبرو یا اولی الابصار فاتبرو یا اولی الابصار بنڈی پٹیاں والو حفظ آباد علاقے والو اللہ کہہ رہے ہیں ساری عبرتیاں کتاباں کھل گئیاں ہے کوئی عبرت حاصل کرنے والا ہے کوئی نصیحت حاصل کرنے والا ہے کوئی سبق حاصل کرنے والا آجو لوگوں آجو اللہ کو ڈر جاؤ حضرات میں بھی اندازہ لگاؤں تسی بھی اندازہ لگاؤ اتنے سلسلے آئے اتنا بڑا سیلاب آیا اتنی زمین پانی اندر چلی گئی کوئی ایک بھی بندہ ایسا ہے جڑا توبہ طیب ہو کے اللہ والا آ گیا ہوئے کوئی ہے بندہ نظر مارو سجے کبھی جنہیں جڑا پہلا بے نماز سی آج بھی بے نماز جڑے پہلے جوا کھیل رہا سی آج بھی جوے تے لگے ہے جڑا پہلے کاروبار 2 نمبر کر رہا سی آج بھی 2 نمبر کر رہا ہے مسلمانہ رب دا واسطہ جے اللہ تو ڈر جاؤ آجو آجو اے اللہ پاک جڑا قیام اللہ جڑے زلزلے بھیج دائے اللہ جڑے سیلاب بھیج دائے بے موسمیاں بارشاں بھیج دائے اب ویکھلا گندماں تیار نے فصلاں تیار نے اتنے موٹے موٹے گڑے پہ گئے زالا باریاں ہوئیاں کڑکاں وش گئیاں فصلاں بچ گئیاں اللہ کہندہ فاتبرو یا اولی الابصار اوہ عقل والے ہو ہون تے آ جاؤ آجو سیدھے رستے تے آ جاؤ اللہ پاک نے عبرت دیاں کتابوں کھول دیتیاں نے نصیحت حاصل کر لو اللہ اکبر کبیرہ حضرات گرامی اللہ گائے بگائے چٹکے لا کے تینو مینو توبہ دا موقع دیندہ ہے اللہ گائے بگائے چٹکے لا کے تینو مینو خبردار کردہ ہے برائیاں تو بچ جاؤ زیادتیاں تو بچ جاؤ ظلم تو بچ جاؤ اللہ اکبر کبیرہ اللہ جی سانو نیکیاں کرن دی توفیق عطا جڑے تیرے بندے تیریاں بندیاں نیکیاں کر دینے کئی ماشاءاللہ رمضان آیا ہے نا کئی حالے بھی جتیاں چکن تو باز نہیں آئے ہر جمعے مسجد کوئی نہ کوئی جتی چکی
انہاں نامراداں وہ کہندے یہ شیطان بنیا گیا تسی کدے واسطے شیطان دا کردار وہ ادا کر رہے ہیں تے جنہوں نے اللہ ایمان بخشیا ہے ماشاءاللہ سخاوت ہو رہی ہیں مدرسے دی خدمت ہو رہی ہے مسجداں نال تعاون ہو رہا ہے ماڑیاں کمزوراں غریباں نال تعاون ہو رہا ہے اللہ دے راستے اندر مال لٹایا جائے اللہ جڑے تیرے بندے تیریاں بندیاں اللہ اچھے کماں تے لا رہے نے خرچ کر رہے نے اللہ انہوں نے کسے چیز دی کمی نہ آن دے اللہ کسے نعمت دی تھوڑ نہ آن دے اللہ سانو بھی نیک بنا دے اللہ میرے محبوب دی ساری امت نو نیک بنا دے جو نماز نہیں پڑھ دے مولا نمازی بنا دے اللہ جو ڈنڈیاں مار دینے ملاوٹاں کر دینے دو نمبریاں کر دینے مولا انہاں دے دلاں تے زلزلہ طاری کر کے اللہ انہوں نے نصیحت دے دے انہوں نے عبرت دے دے اللہ انہوں نے نیک بنا دے اللہ دی زمین تے ظلم کرنے والوں کیڑے زلزلے دا انتظار کر رہے ہو اے اللہ دی زمین تے رہ کے اللہ دی مخلوق نال زیادتیاں کرنے والوں کیڑے زلزلے دا انتظار کر رہے ہو کدوں لوٹ آؤ گے کدوں اللہ واللہ آؤ گے آجو ویلا جے اللہ نو منا لو آجو ویلا جے ہے پانی آجو ویلا اللہ نو منا لو کیویں منا لو معافیاں منگ منگ کے منا لو کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں تو معافیاں دے کلم اج نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان قرآن عظمت رمضان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب خالی کونے تلاش کریا کرو تنہائیاں تلاش کریا کرو اے میری بہنوں اپنے گھر دا خالی کونا تلاش کریا کرو اے میری قوم دے جوانوں بزرگوں اپنے گھر دا خالی کونا تلاش کریا کرو اللہ پاک نو رو رو کے منایا کرو کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا اللہ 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 غفلت اندر مولا ساری عمر گوا لئی غفلت اندر مولا ساری عمر گوا لئی سر تائی گناہ والیا کیر اللہ سونیا سر تائی گناہ والیا کیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا دسا کی مولا خطاواں ہویاں کیڑیاں دسا کی میں مولا خطاواں ہویاں کیڑیاں ہائے وج گیا ساڈے تو ہنیر اللہ سونیا ہائے وج گیا میرے تو ہنیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج او پائی جڑا ستا پہ انہوں بھی بلاؤ کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا ایک جملہ بڑے اتحان نال سننے والا ہے اللہ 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 چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں اچھی کہو آپا کی دے بندے ہاں آپا کی دے بندے ہیں ایویں تھانے جا کے نا کیا کرو میں ایم پی دا بندہ میں ایم این دا بندہ نہیں اسی اللہ دے بندے ہیں ہم کس کے بندے ہیں اسی کسے سیاستدان دے بندے نہیں اسی اللہ دے بندے ہیں سارے بولو اسی کی دے بندے ہیں چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں اللہ اوندے اوندے ہو گئی ساتھوں بس دیر اللہ سونیا اوندے اوندے ہو گئی مینوں بس دیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا
گل اے پسند تینو ٹیر اللہ سونیا اللہ اکبر کبیرہ ایک مالک کائنات نال پیار دی گل کرنی ہے جن نے اکھیاں بنائیاں بولو کی بنایا اچھی بولو جن نے کان بنائے جن نے زبان بنائی جن نے ہونٹ بنائے ہاتھ پیر بنائے تیریاں عطاواں اگے ساڈیاں خطاواں کی نہیں بولے تیریاں عطاواں اے اللہ دی عطاواں نے ساریاں اللہ پہ عرش نو سے دے دے اچھی کو تیریاں عطاواں اگے ساڈیاں خطاواں کی ٹڑاں دے مقابلے کی سیر اللہ سونیا ٹڑاں دے مقابلے کی سیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینو تیرے اللہ سونیا اللہ اکبر کبیرہ حضرات میں قرآن سنا رہا سا مالک کبریاء نے فرمایا اذا زلزلت الارض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم بندے گروہ گروہ بن کے آن گے اللہ دے سامنے گروہ گروہ بن کے آن گے قافلے بن کے آن گے یا اللہ کس واسطے اللہ کہندا ہے انہاں دی کرتوتاں وکھاواں گا جے کسے نے ذرہ برابر نیکی کیتی اپنی نیکی ویکھ لے گا تے جے کسے نے ذرہ برابر گناہ کیتا ہے اپنا گناہ کرنے والوں وہ زمین تلاش کرو جہاں کوئی دیکھنے والا نہ ہو ایک استاد سی انہیں نا سارا سال بچیاں نو پڑھایا دا موڈ بنیا کہ بچیاں دا ٹیسٹ لئے کہنا بیٹا جاؤ سارے ایک ایک پرندہ لے کے آؤ وہ گئے کسی چڑیا پکڑی کسی کوگی پھڑی کسی لالی پھڑی کسی کچھ پھڑیا آگے ہو جی آگے جاؤ اس کو ذبح کر کے لاؤ ذبح وہاں کرنا ہے جہاں کوئی دیکھنے والا نہ ہو جہاں کوئی توجہ ہے جسے کوئی نہ ویکھے سارے چلے گئے ایک دوڑیا دوڑ اور کتھے ذبح کیتا ہی اور جو گجران دی ویلی چھبے جا آج ساج میں بھی اور تو کتھے ذبح کیتا اور جو ٹیول دے کھاڑے چل کوئی نہیں سویکھ رہا تو کتھے ذبح کر کے لے آئے کہندا جی اور جڑا پکا کھاڑا ہے او دے وچ بیٹھ کے تو کتھے ذبح کر کے لے آئے جی فلانی جگہ تھے ایک زندہ ہی لے آیا اور تو نہیں ذبح کیتا کہندا استاد جی میں بڑی کوشش کی تھی مینوں ایسی تھاں ہی نہیں ملی جتھے کوئی نہ ویندا ہوئے جتھے جانا سا اندر قرآن بول پیندا سی لا تدرکہ الابصار وہو یدرک الابصار میں جتھے جانا سا جڑی حویلی جانا سا او تو آواز آندی سی ان اللہ بصیر بالعباد تیرا رب تینوں ویکھ رہا ہے تیرا مولا تینوں ویکھ رہا ہے تیرے اللہ دی اکھ تینوں ویکھ رہی ہے کوئی کونا ایسا نہیں جتھے تینوں کوئی نہ ویکھ رہا ہوئے جتھے کوئی نہیں ویندا اوتھے اللہ تے ویندا ہے جتھے ماں نہیں ویندی اوتھے اللہ ویندا ہے جتھے باپ دی نظر نہیں پیندیاں اوتھے اللہ تے ویکھ رہا ہے جتھے تھانے دار نہیں ویندا اوتھے اللہ ویکھ رہا ہے جتھے جج تے قاضی نہیں ویکھ رہا اوتھے اللہ ویکھ رہا ہے جتھے دنیا دا کوئی رشتہ نہیں ویکھ رہا بولو اوتھے اوتھے اللہ ویکھ رہا ہے کوئی ایسی جگہ نہیں جتھے اللہ کو چھپ جائیں اللہ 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 مالک دا قرآن کہندا ہے یومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره جن نے رائی دے دانے برابر نیکی کیتی ہے نا اپنی نیکی اکھیاں نال ویکھ لے گا ومن يعمل مثقال ذرة شرا يره جن نے رائی دے دانے جنی برائی کیتی ہے اپنی اکھیاں نال اپنی برائی ویکھ لے گا
اللہ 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 ہر بندے نو او دے کرتوتاں دکھائیاں جان گیاں مسلمان کدے بھی اپنے آپ نو بے خوف نہ کریا کر ہر ویلے اللہ دا ڈر اپنے دل چ رکھیا کر ہر ویلے اللہ دا ڈر اپنے دل چ رکھیا کر اللہ دا خوف اپنے دل چ رکھیا کر یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرسیات اما ارضات وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب الله شدید۔ ایتھے دنیا دا زلزلہ آ جائے اسی دوڑ جانے ہاں اسی نس جانے ہاں باہر گلی اندر چلے گئے باہر پارک اندر چلے گئے خالی فصلہ زمین اندر چلے گئے او ویرا جدو قیامت دا زلزلہ آئے گا کدھر جائیں گا کیڑا کونا تلاش کرے گا کیڑی ویلی تلاش کرے گا کیڑا میدان تلاش کرے گا نہ کسے پاسے نہیں جایا جانا کوئی ٹھکانہ نہیں ملے گا اج موقع اللہ نو منا لے اج موقع اللہ نو راضی کر لے اللہ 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 اے دنیا دے زلزلے سیلاب اے دنیا دے گڑے پیندے وے کے اپنے اللہ نو منا لیا کر فاتبرو یا اولی الابصار اے تیرے نال لگدا ہے ضلع شیخوپورہ اوتھوں دی گل میں ایک اخبار تے پڑھی دو بھرا سن تے دوواں دا ایک ایک بیٹا سی زمین خاصی سی ایک فوت ہو گیا دوسرا بھرا او دے دل چ میل آ گئی کی آ گئی بھرا نال رشتہ سی بھرا ٹر گیا پرجائی نال ویسے نہیں بندی تے باقی رہ گیا بھتیجا یہ رستے چو ہٹ جائے تے ساری زمین میرے بعد میرا پتر وڈا زمیندار انہیں کی کیتا شہر گیا تے گجریلا لے آکے نے وچے زہر دیاں گولیاں ملاتی زہر دیاں گولیاں ملائیاں اپنے مرحوم برا دے کمرے چ پیٹی تے پلیٹ رکھی باہر جا کے اوے بیٹا بھتیجے نے بولا اندر جا تیرے واسطے میں بڑا شاندار دیسی کیوں دا گجریلا لے کے جا میرا پتر کھا لے جا وچ کی سی جدوں نے پتریے نے گل کیتی نا تے پتر سنن ڈیا سی کتے سائیڈ تے کہ ابا بڑا بے ایمان ہے پتر میں ہاں تے گجریلے گل سمجھ آ رہی فاتبرو یا اولی الابصار کسی اگے ٹوئے کھٹو کے اپنے اگے آن گے نصیحت حاصل کرو عبرت حاصل کرو پتر نے سنیا دل اندر خیال آیا ابا بڑا بے ایمان ہے پتر میں ابو کہندا منہ میرا سکدا ہے تے گجریلے پتریے نو کھلاندا ہے اونے نا دوسرا پیچھے دروازہ ادھر دی جا کے نا اندر اونے جناب جو چمچی پھڑی منٹاں سیکنڈاں ساری پلیٹ ہی کھا گیا ایک منٹ نہیں گزریا کمرے چو چیخاں دی آواز آئی ہائے ابا میں مر گیا ہائے بابا میں مر گیا دوڑے آیا کی ویکھیا ہے گجریلے دی پلیٹ ادھر پئی ہے پتر مچھی وانگ تڑپ رہا ہے منہ چو چگ جاری اکھیاں چو خون آ گیا منہ چو خون جاری ہو گیا دل پھٹ گیا جگر پھٹ گیا اندر دا سارا نظام پھٹ گیا ہے حضرات بڑا جتن کیتے ڈاکٹر بھی بلایا مگر سنبھل دیا بیٹا پار ہو گیا بیٹا جان دی بازی ہار گیا پاگلا وانگ روندا پھر رہا ہے جا کے تھانے دار نو کہندا ہے او تھانے دارا میں ہتھ کڑیاں لا میں بیڑیاں سٹ میں جیل اندر میں اپنے پتر دا قتل کر کے آیا اپنا بیٹا مار کے آیا اللہ میری توبہ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں مالک کائنات دا قرآن کہندا ہے فاتبرو یا اولی الابصار عبرت حاصل کرو میں دعا کرنا مولا اے رمضان دا مہینہ جا رہے اللہ سانو سارے نو نیک بنا دے اللہ سانو توبہ دی توفیق دے دے اچھی آمین کہو ایک ویر کہہ رہا سی رمضان دے میرے شیر نیٹ تے چل رہے نے تو دو قسم دے چل دے نے چلو میں ایک قسم دے سنا دینا واہ واہ رونقاں ماہ رمضان دیاں جنہیں اج روزہ رکھیا سی وہ ضرور کہے سبحان اللہ جنہیں صبح پھر رکھنا ہے وہ بھی کہے سبحان اللہ
واہ واہ رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں اللہ اللہ اے تے رحمتاں والا مہینہ جی کھول کے کہو سبحان اللہ اے تا رحمتاں والا مہینہ جی نالے بخشش دائے خزینہ جی نالے بخشش دائے خزینہ جی رتاں آگیاں رب نو منان دیاں او یار راتاں آگیاں رب نو منان دیاں واہ واہ برکتاں ماہ رمضان دیاں ویکھو رونقاں آج کے بیانات آپ کو ظفر اسلامک سینٹر کے چینل سے ملیں گے اللہ میری آپ سب کی حاضری قبول فرمائے بھائی ارشد صاحب بھائی تہذیب صاحب مولانا ثناء اللہ صاحب اور مولانا محمد ندیم صاحب قاری اشرف ربانی صاحب دیگر علماء کرام تھوڑا کس میں گرامی اور ٹھٹھا مٹمل والے ہو سوری اللہ واسطے مالش انشاءاللہ جدو بلاؤ گے میں حاضر ہوں گا ادو میرے کو مسنگ اس طرح ہوئی سی کہ میں ٹائم کتے دے بیٹھا ایک غریب بڑی جی جماعت ہوں اللہ جاندا تسی وہ پنڈ جا کے ویکھ لو تسی کہنا واقعی یہ تسی چنگا کیتا ہے میرے دل چ خیال آیا کہ انہوں نے نہ کر کے ادھر آواں کتے اے نہ ہوئے کہ ماڑی سمجھ کے چھڑ دیتا ہے اس ماڑی جماعت کول میں گیا جتھے چند گھر سن جماعت دے میں اتھے پہلے وعدہ ہاں کیتی ہوئی سی انشاءاللہ جدو دوبارہ بلاؤ گے بندہ ان چیز حاضر ہوئے گا پہلی مینوں معذرت میری قبول کر لینا اللہ تواڈے سارے گناہ معاف فرمائے اللہ ساڑیاں غلطیاں معاف فرمائے اور میرے مرکز زمزم واسطے دعا کرنا اللہ میرے مرکز زمزم نو آباد فرمائے اور میرا مدرسہ علی المرتضی بچیاں دا ادارہ حفظ دا اور ترجمے دا ادارہ چل رہے اللہ نو کامیاب فرمائے اللہ تعالیٰ تواڈیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرمائے اور جڑے نیکی دے معاملات اندر ساڈے نال معاونت کردے رہندے نے اس پنڈ اندر بھی ایک بی بی نے 5000 روپیہ میرے مرکز زمزم واسطے بھیجیا سی میں بی بی دے نام تو بھی واقف نہیں ہاں مینوں اتنا پتہ کہ راہ بوبڑے تو بھیجیا سی اللہ اس میری بہن نو بی بی فاطمہ الزہرا دا ساتھ نصیب فرمائے تانوں اللہ ڈھیر برکتاں عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین الحمدللہ او ماشاءاللہ اللہ اس میری بہن نو سیدہ زہرا دا ساتھ نصیب فرمائے بھائی عبدالعلام عارف صاحب انہوں نے اللہ تعالیٰ اجر عظیم دے جنت الفردوس دیاں کوٹھیاں چو اللہ ایک عالی شان جی کوٹھی دے حافظ صاحب دی والدہ اللہ پاک ماں جی نے صحت عطا فرمائے تندرستی عطا فرمائے مولانا اشرف صاحب رائے اشرف صاحب مولانا عبدالرزاق سعیدی صاحب حضرت شیخ القرآن حافظ عبداللہ شیخو پوری اور شہیدین حضرت علامہ اور یزدانی شہید رحمت اللہ علیہ اور یوتھ فور دے لیڈر محمد خان نجیب صاحب دیگر جتنے علماء چلے گئے اللہ انہوں نے قبر روشن فرمائے مولانا حق نواز صاحب مولانا ضیاء القاسمی صاحب سید عبد المجید ندیم شاہ صاحب انہوں نے میں تقریب بڑے شوق نہ سندا سا انہوں واسطے بھی دعا کرو اللہ انہوں نے درجات بلند کرے اچھی آمین کہو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ جی ساڑی حاضری قبول فرماؤ اللہ ساڑے سارے دے چھوٹے بڑے گناہ معاف فرماؤ اللہ ساڑی غلطیاں معاف فرماؤ اللہ جتنے بھائی بیمار بہنہ بیمار ماما بیمار بزرگ بیمار بچے بیمار علماء بیمار اللہ سب بیماروں شفاء کاملہ عاجلہ عطا فرماؤ اے میرے سچے مولا جنہ کو اولاد نہیں اللہ نیک صالح اولاد عطا فرما اللہ جی بڑے لوگوں نے کیا ہے اللہ تو سارے انمندیاں مراداں عطا فرما
اللہ جنہ بیٹیاں کولے بیٹیاں کولے پائیاں کولے بہناں کولے اولاد نہیں اللہ اولاد عطا فرما سب دیاں اولاداں نیک صالح فرما بردار بنا اللہ سب دیاں اولاداں نیک تے صالح تے فرما بردار بنا اے میرے کریم مولا تیرے کعبے جان نو بڑا ہی جی کردا ہے اللہ سانیاں پیدا فرما اللہ مکہ مدینے دیاں بار بار زیارتاں نصیب فرما یا اللہ قبر قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائیں اللہ موت دیاں جان کنن دیاں سختیاں تو بچائیں اے میرے مولا نیک موت نصیب فرمائیں اللہ اچھی موت نصیب فرمائیں یا اللہ جڑے تیرے بندے تیریاں بندیاں نیکیاں کر دینے روزے رکھ دینے سخاوتاں کر دینے یا اللہ اپنے بندیاں اپنیاں بندیاں دیاں ہر نیکیاں قبول فرما الریاض سعودیہ اندر میری ایک بہنہ ہے بھائی عبدالخالق صاحب انہاں دی اہلیہ دعا کرو اللہ نیک بیٹا عطا فرمائے اللہ میرے بھائی عبدالخالق نو میری بہنہ نو اللہ نیک بیٹا دے دے اے کریم مولا تیرے خزانے چ کسے نعمت دی کمی نہیں اللہ جس میرے ویر نو جس نعمت دی ضرورت ہے اللہ عطا کر دے اے میرے اللہ جنہ تیرا گھر بنایا مسجد بنائی جگہ دیتی اللہ جنت دیاں سونیاں کوٹھیاں عطا فرما یا اللہ جڑے تیری وجہ تو تیرے دین دی وجہ تو تیرے قرآن دی وجہ تو ساڈے نال پیار کر دینے اللہ تو انہاں نال پیار فرما یا اللہ میرے پائی ارشد دیاں محنتاں قبول فرما انہاں نوں صحت عطا فرما انہاں دے بچیاں دے رزق اندر برکتاں فرما یا اللہ علاقہ بھر دے جتنے علماء کرام آئے کئی آ کے چلے گئے اللہ سب دیاں محبتاں محنتاں کوششاں قبول فرما صلی اللہ علی النبی اجمعین برحمتک یا ارحم الراحمین